بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها قال النبي صلى الله تعالى عليه وسلم شفاعتي لأهل الكبائر من أمتي صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود و سلام محبت سے پڑھیے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا بارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين الصلاة والسلام عليك يا سيدي یا جد الحسن والحسین وعلا آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ درس قرآن گر ہم نے بھلایا نہ ہوتا، یہ زمانہ زمانے نے دکھایا نہ ہوتا، اور وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر، اور کی سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سے وفاتونے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم آپ دی بارگاہ اقدس نذرانہ درود و سلام پیش کرنے تو بعد اللہ سبحانہ وتعالی دا شکر ہے کہ جس ذات وحدہ لا شریک نے اپنے پیارے کریم محبوب علیہ السلام دے توفیل سانو اج اس محفل ذکر دے اندر حاضر ہون دی توفیق بخشی۔ دعا ہے اللہ سبحانہ وتعالی اس محفل کو قبول فرما کے اہل خانہ واسطے باعث خیر و برکت فرمائے، اور جس مقصد واسطے محفل کی تھی اللہ و مقصد پورا فرمائے۔ اللہ اس مکان اور مکینہ دیاں زندگیاں دے اندر برکتاں عطا فرمائے، رزق سے اضافہ فرمائے، ہر قسم دے شر فسادات تو محفوظ فرمائے۔ دوستو، انسان دی زندگی جڑی ہے یہ بڑی قیمتی ہے۔ اگر اس سمجھ لوے کہ میں کون ہاں تو پھر کائنات دے وچ اس تو بڑا شاہکار خداوندی نظر نہیں آتا۔ اگر پہچان لگے کہ میں کون ہوں، بس بدقسمتی یہ وے کہ اساں اپنی ذات دا مشاہدہ نہیں کرتے، اپنے آپ نو غور نال ویکھ دے نہیں۔ اگر توجہ ہے ساڈی تو صرف اپنی ظاہری جسم تک ہے، اپنے جسم دی ضروریات تک ہے، اپنے جسم نو سنبھالن واسطے ہے، بس اس تو کہ ساری سوچ نہیں جا رہی کہ سارے جسم نو کی چاہیے، کپڑا کیسا چاہیے، لباس کیسا چاہیے، رہائش کیسی چاہیے، اور ساڈا بہنا اٹھنا کیسا ہونا چاہیے۔ بس ساری اج دے مسلمان دی سوچ اتنے تک بریک لگ گئی، حالانکہ یہ حیوانی زندگی ہے۔ اپنے کھان پین دا خیال کرنا، اپنے آپ دا خیال کرنا، یہ حیوان ہے۔ حیوان بھی چاہتا ہے کہ مینوں چارہ چنگا لبے، اج دا انسان بھی آندا ہے مینوں کھانا چنگا لبے۔ تو کھانا پینا مقصود تخلیق انسان نہیں، یہ مقصود ہے معرفت ربی، معرفت الہیہ۔ اگر یہ شخص یہ انسان رب ذوالجلال نو پہچان گیا تو پھر فرشتے بھی اس کی عظمت نو سلام کر دینے۔ اج بھی کچھ عظیم ہستیاں اس کائنات دے اندر موجود نے جنہاں دی وجہ نال کریم آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے کہ انہاں ولیاں دی وجہ نال رب تواڈے تے سورج نو طلوع کردا ہے، انہاں دی وجہ نال ہی سورج غروب ہوندا ہے، انہاں دی وجہ نال ہی تواڈے تے دن تے رات نے، انہاں دی وجہ نال رب کائنات دا تواڈے تے کرم ہے۔
جس دن وہ تواڈے چوں ہستیاں اٹھا لیاں جان گیاں پھر اس کائنات نو جناب اللہ تہو بالا کر دیتا جائے گا، ختم کر دیتا جائے گا۔ تو اس واسطے دوستو اپنی زندگی دا اسا محاسبہ کرنا ہے۔ اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم بڑے پیارے انداز دے نال ارشاد فرماندا ہے من عمل صالحا فل بچیاں نو اندر بٹھاؤ، ادھر سائڈ تے کر دینا۔ من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها۔ اس آیت ذرا غور کرنا، رب کی فرماندا ہے جس نے نیک عمل کیتا انہیں اپنے واسطے، توجہ تے کرو، جس نے نیک عمل کیتا اس نے اپنے واسطے۔ اس چیز لفظاں تے غور کرنا ہے، قرآن دی اس آیت تے توجہ کرو کہ رب کائنات سانو کی سمجھانا چاہتا ہے، اللہ دی مرضی کیا ہے۔ کیا اساں اپنے آپ نو کما حق ہو انسان بھی تصور کیتا ہے؟ اگر انسان تصور کیتا ہے تو پھر اسی کسی خالق دی مخلوق ہاں، اسی مخلوق ہاں، تو جڑا ساڈا خالق ہے کیا اس کا بھی اسی حق ادا کر رہے ہیں؟ ہن ساڈا خالق کی ارشاد فرماندا ہے من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها، کہ جس نے اچھا عمل کیتا اس نے اپنی جان واسطے کیتا ہے، کسی تے احسان نہیں کیتا۔ رب فرما رہے ہیں نیک عمل کرے گا، تیرے نیک عمل دے نال کوئی خدا دی شان نہیں بدلنی، کہ تیرے نیک اعمال دے نال رب دی ربوبیت دا جھنڈا کوئی بلند نہیں ہونا۔ اللہ تیری نیکی دی وجہ نال او دیاں عظمتاں نہیں بدیاں، رب نو ضرورت نہیں تیرے اعمال دی، مگر رب فرماندا ہے کہ میں قانون بنایا ہے اگر تو اچھا عمل کرے گا او دا فائدہ تیری ذات نو ہے، تیرے نفس نو ہے، تیری جان نو ہے۔ ہن دوستو غور کرنا ہے، اگر اچھائی کریں گے اس کا فائدہ بھی سانو ہے۔ آگے فرمایا ومن اساء علیہا، اگر برے فعل کرے گا او دا نقصان بھی تینوں۔ دونوں چیزاں رب کائنات نے فرمایا، اگر فائدہ نکی نیکی کرے گا فائدہ تیری ذات نو ہے، برائی کرے گا نقصان بھی تیری ذات نو ہے۔ اس واسطے اس بات تے تھوڑا جہا غور کرو کہ نفع اور نقصان انسان اپنے آپ نو دیندا ہے، نہ تے اسی خدا نو نفع دے سکنے ہیں نہ خدا نو اسی نقصان دے سکنے ہیں۔ یہ نفع اور نقصان جڑا اسی اچھائی برائی دی صورت نال کرنے ہیں، اے دے مفادات اے دے فائدے ساڈی ذات نو نے۔ آیا اسی اپنے نال کتنا کو مخلص ہیں؟ اج دا انسان اگر گناہ کردا ہے تو اپنے آپ تے ظلم کردا ہے، اپنے آپ نال مخلص نہیں۔ جو شخص اپنے آپ نال مخلص نہیں وہ میرے تیرے نال مخلص کیویں ہو سکتا ہے، اور رب ذوالجلال نال مخلص کیسے ہو سکتا ہے؟ اس واسطے مخلص شخص ہوے گا جڑا پہلے اپنی ذات نال مخلص ہے، جس نو یہی فکر نہیں کہ میرے اس بد اعمال دی وجہ نال مینوں عذاب قبر ہوئے گا، عذاب جہنم ہوئے گا، میری روزی چ بے برکتی آئے گی، میرے گھر چ بے سکونی آئے گی، میرے گھر دیاں رونقاں تباہ ہو جان گیاں، زمانے چ میں بدنام ہو جاؤں گا۔ جنوں اتنا آپ ہی احساس نہیں وہ کسی تک ہی احساس کر سکتا ہے۔ اس واسطے سب تو پہلے شخص اپنی ذات میں دیکھتا ہے کہ آیا کہ میں رب کائنات دا بندہ ہاں، تو جو کچھ بھی ہے اے حضرت انسان تیرے واسطے۔ رب نہیں چاہتا کہ تو تباہ ہو جائے، اللہ نہیں چاہتا تو برباد ہو جائے، کیونکہ خالق دی مرضی نہیں ہوتی تخلیق ضائع ہو جائے۔ رب دی مرضی کہ تینوں عزتاں تے شرف تے پہلے دن تو ہی رب نے عطا فرمائے نے۔ اللہ نہیں چاہتا تیرے کولوں شرف دور ہون، اللہ نہیں چاہتا تیرے کولوں وہ عظمتاں رس جان، اللہ نہیں چاہتا کہ تو دنیا چ ذلیل و خوار ہو جائیں۔ رب دی مرضی یہ نہیں کہ جو کچھ کرتا ہے انسان خود کرتا ہے، اور جدو خود کرتا ہے تو پھر انہوں خمیازہ دنیا چ بھی بھگتنا پڑتا ہے، قبر چ بھی بھگتنا پڑے گا، حشر کے اندر بھی بھگتنا پڑے گا۔ اس واسطے اے حضرت انسان پہلے سوچ کہ جڑی چیز تینوں چنگی نہیں لگدی وہ دوجے نوں کیویں لگے؟ بولو تے صحیح نا۔ سرکار دا فرمان ہے کہ مومن ہوئے جو اپنے واسطے اچھا سوچدا ہے دوسرے واسطے بھی وہی سوچے گا۔ اسی کیا جڑی چیز سانوں پسند ہے کدی دوسرے واسطے پسند کیتی نہیں، ساری کوشش ہوندی کہ چنگا چنگا جڑا میرے ول آ جائے تے پیڑا ادھر ہی جائے۔ یہ انسانیت نہیں، یہ حیوانیت ہے۔ انسان وہ ہوندا ہے جڑا خود اپنی خواہش نو دوسرے دی خواہش دے قربان کر دیتا ہے۔ تو ہن نیکی کرو گے اپنے واسطے، برائی کرو گے اپنے واسطے، لیکن رب کائنات دی عظمت تو صدقے جاواں رب نے پھر ساری راہبری واسطے، رہنمائی واسطے، سانو جہنم تو بچان واسطے اپنے محبوب دی صورت وچ ساڈے تے بڑا وڈا احسان فرمایا،
بڑا بڑا احسان فرمایا. فرمایا اے انسان تو نسیان جو ہے بھول جانا غلطی کرنا گناہ کرنا تیری فطرت دے اندر ہے. جو گناہ کر لمیں غلطی کر لمیں آکڑی نہ ہائے ہے غرور نہ کریں تکبر نہ کریں ادھے نادم ہو جائیں شرمندہ ہو جائیں. شرمندہ ہو کے میرے محبوب دی بارگاہ جا جائیں تو پھر میرا رب میرا محبوب تیرے تے راضی ہو گئے تو سمجھی میں بھی تیرے تے راضی. محبوب دی خوشنودی دے وچوں خوشنودی خدا ظاہر ہوتی ہے. سرکار دی مسکراہٹ چوں مسکراہٹ خدا نظر آتی ہے. محبوب دی عطا چوں ہی عطائے رب ذوالجلال ہے. تو فرمایا بلکہ رب تے اتھوں تک بندے نال پیار کردا ہے. 5ویں پارے دے اندر ہے محبوب علیہ الصلوۃ والسلام رب نے فرمایا پیارے محبوب علیہ السلام کہ جو کوئی بندے گناہ کر کے غلطیاں کر کے تیری بارگاہ چ آ جان نا تے سونیا نہ غصے نہ ہو. ہائے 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 بولو تے صحیح. فاعرض عنہم سونیا جی کوئی گناہ غلطیاں کر کے آ جان نا تے انہاں تو مکھ نہ موڑیا جے انہاں تو ناراض نہ. فاعرض بس تھوڑا جہا اعراض کر رہا جے تھوڑی جی نا چشمان مقدسہ جڑیاں نے انہاں دے گناہاں تو پھیر لیا جے. آپاں کی کرنا انہاں نو جہنم چھپا کے اساں انہاں نو جہنم واسطے نہیں بنایا. اساں کی کرنا ہے جڑے تیری بارگاہ چون والے نے تیرے نال محبت کرنے والے نے حبیب اساں کی کرنا انہاں نو جہنم چ سٹ کے. بس تسی مکھڑا نہ موڑیا جے تسی انہاں تو منہ نہ موڑیا جے تسی اپنی آنکھیاں انہاں تو نہ موڑیا جے. اے حبیب اپنی بارگاہ چ انہاں نو تھاں دیندے رہیا جے انہاں تے تسی کرم کردے رہیا جے تے ساڈیاں تے رحمتاں تیرے صدقے پھر ہے ہی انہاں تے. بلکہ ایک مقام ہے قرآن پاک دے اندر رب ذوالجلال اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی وساطت دے نال فرماندا ہے. اللہ نے فرمایا محبوب اللہ دا کم نہیں انہاں تے عذاب نازل کرے جدوں تک تسی انہاں دے وچ موجود ہو. ہائے ہائے کیویں فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم اور اللہ دا کم نہیں انہاں نو عذاب دے وے. یا اللہ کیوں فرمایا وانت فیہم حبیب وچ تسی بیٹھے ہو سی عذاب دئیے ہو نہیں سکدا اے نہیں ہو سکدا. پتہ چلیا جدوں تک اس مسلمانہ دی اندر انسانہ دی اندر ذات مصطفیٰ موجود ہے انہاں تے عذاب نازل نہیں ہو سکدا. ہن رب بندہ میں ادوں تک عذاب نازل نہیں کراں گا ادوں تک انہاں دیاں شکلاں تبدیل نہیں کراں گا ادوں تک انہاں دے دروازیاں تے نہیں لکھیا جائے گا ادوں تک انہاں دیاں پیشانیاں تے نہیں لکھاں گا جدوں تک وانت فیہم حبیب تسی انہاں دے وچ موجود ہو گئے. پتہ چلے آج ساڑیاں شکلاں تبدیل نہیں ہوندیاں آج ساڑے دروازے تے نہیں لکھیا جا رہا آج پیشانیاں تے نہیں لکھیا جا رہا آج رب کائنات دا عذاب ساڑے تے نازل نہیں ہوندا. اودی وجہ ہے کہ نبی ساڑے وچ موجود نے سرکار دی وجہ نال بندے آ بچیا جا رہے ہیں تے جے سرکار دی وجہ نال عذاب تو اج بچیا ہیں پھر دامن نبی دا مضبوطی نال تو پکڑ لے قبر وچ بھی بچ جائے گا حشر وچ بھی اللہ اکبر یا رسول اللہ یا ہوئے ہوئے ایتھے امام اہل سنت فرماندے نے فرماندے نے کہ وہی رب ہے وہی رب ہے کہ جس نے تجھ کو ہماتل کرم بنایا وہی رب ہے کہ جس نے تجھ کو ہماتل کرم بنایا اور ہمیں بھیک مانگنے کو تیرا راستہ بتایا ہمیں بھیک مانگنے کو ہمیں بھیک مانگنے کو تیرا راستہ بتا. رب دی مرضی ہے کہ بس سارے وچوں انہاں نے بچنا ہے جڑا دامن یار نال وابستہ ہو. دانے چکی چ پا دیو نا تے سارے رگڑے جاندے نے. بولو تے صحیح دانے چکی چ پاؤ تے
سارے ہی رگڑے جاندے نے، بچدا ہوے جڑا کلی دے قدماں نال رہ جاندا ہے، بولو تے صحیح، وہ دانا بچ جاندا ہے جڑا کلی دے مڈ نال لگا ہوندا ہے، وہ مڈ نو قابو کر کے پھڑ لیا تے پسن تو فنا ہون تو غرق ہون تو بچ گیا۔ تو اس کائنات دے اندر جانا سارے نے اپنے عملاں دی وجہ نال جہنم جے، بچنا او نہیں ہے جدے ہاتھ وچ دامن مصطفیٰ ہویا، اسے شخص نے بچنا ہے جن نے سرکار نال پیار پا لیا، اپنے آقا نو راضی کر لیا۔ بلکہ تے رب قرآن چ حوصلے دیندے نا تے سرکار اپنے فرمان چ حوصلے دیندے۔ پتہ نہیں وہ لوگ کیسے بدبخت نے جڑے رب دی رحمت تو رسے ہوئے تھے، سرکار دی رحمت تو رسے نے، انہاں نوں یقین ہی نہیں ہوندا۔ اللہ دی قسم بندہ پیراں تو لے کے سر دے والاں تک گناہاں دی دلدل چ پھس گیا نا، تے جے او دا رشتہ سرکار نال پیار والا مضبوط ہویا تے او دی بخشش پکی ہے۔ پر کوشش کرنی ہے گناہ کرنا نہیں۔ متا کہتے جی قاری صاحب نے کیا بخشش ہوئی جانی، پر ویکھو نا سزا بھی ہے جی، ہر عمل دی ہر گناہ دی سزا بھی ہے جی، وہ دی دنیا چ بھی ہے آخرت چ بھی ہے۔ لیکن او میں ایک دو احادیث اگے جا کے ذکر کراں گا۔ سزا جڑی ہے کلے مرد نو نہیں عورت نو بھی ہے، مرد و عورت دونوں واسطے جزا و سزا ہے۔ تو خالق کائنات رب وحدہ لا شریک نے محبوب علیہ السلام دے ذریعے وسیلے دے نال جڑا سانو قانون عطا فرمایا ہے دونوں مرد و عورت واسطے، اسی دونوں ہی قرآن دے پابند ہاں۔ اگر اسی قرآن دا انکار کریں گے تے کافر، سرکار دی حدیث دا انکار کریں گے تے بعد مقامات تے بندہ کافر ہو جاندے۔ تو اس واسطے حدیث دا تے سرکار دے فرمان دا تے رب دے فرمان دا انکار کفر دی طرف لے جائے گا۔ انکار نہیں کرنا، مننا ہے۔ پھر بھی انسان کو صحبن کو غلطیاں کوتاہیاں ہو جان تو پھر سرکار فرماتے ہیں میں انہاں دی شفاعت کر لاں گا، میں انہاں دی شفاعتی لأہل الکبائر من امتی، میں اپنے امت دے وچوں وڈے وڈے گناہگاراں دی شفاعت کراں گا۔ لیکن خوش نصیب لوگوں ہوندے نے انہاں نوں رب زیادہ پسند کردا ہے، انہاں لوگاں نوں سرکار زیادہ پسند کردے نے جڑے طاقت ہون دے باوجود کوشش کرن گناہ نہ کرن۔ گناہ دی طاقت ہوئے تو پھر گناہ نہ کرے، پھر ہے تو انسان کچھ تے او دے اعمال بد دی وجہ نال انہوں سزاواں دنیا چ بھی ملدیاں نے، کچھ بعد مقامات تے انہوں آزمائش دیتی جاندی ہے، آزمائش دیتی رب کائنات دا روحانی مقام وداندا ہے، انہوں عظمت دینا چاہتا ہے، انہوں کسی جگہ تے پہنچانا چاہتا ہے۔ دو ہی وجہ نال بندے دوتے ذلت اور رسوائی و آزمائش نازل کیتی جاندی ہے، مسلط کیتی جاندی ہے۔ یا وہ اللہ دا پیارا ہے، رب نہیں چاہتا کہ عام لوگاں ورگا ہی رہ جائے، رب دا آزمائش دے کے دا صبر تے حوصلہ ویکھ کے او دی جناب تشکر نو ویکھ کے شکریہ نو ویکھ کے محبوب نال رشتہ ہے غلامی نو تکڑ کے پھر رب فرماندا ہے کہ ہن تو ایتھے دا نہیں ہن اُتے بلندا، پھر تو انہاں دے وچ شامل ہو جا جڑے سرکار دی امت نو بچان والے لوگاں چ آ جاندے۔ اس واسطے ساڈا مشرب ساڈا عقیدہ ہونا چاہیے کہ اسی خود بھی گناہاں تو بچنا ہے تے دوسرے نوں بھی، بولیے خود بھی غلطی تو بچنا ہے تے دوسرے نوں بھی بچانا ہے۔ امر و نہی دا سلسلہ قرآن نے دیتا ہے کہ اچھائی کر اچھائی دا حکم دے، خود بھی گناہ تو بچ دوسرے نوں بھی گناہ تو بچا، دوسرے نوں بھی دس کے ایسے رستے تے نہیں چلنا۔ تو اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے رحمت فرمائے تو جو انسان دنیا چ کردا ہے اس نوں پہلے خمیازہ ایتھے بھگتنا پیندا ہے، مکافات عمل ہے۔ پہلے اس وقت تک نہیں مرے گا جدوں تک جناب والا وہ اپنے سامنے وہی گناہ نہیں ویکھے گا جڑا اس نے کیتا ہے۔ مثلا کوئی شخص کسی دی عزت نوں بری نظر نال تکدا ہے، اس وقت تک اونوں موت نہیں آئے گی جدوں تک او دی اکھاں دے سامنے او دی عزت نوں برائی دے نال نہ تکیا گیا۔ اگر یہ گناہ کردا ہے اس وقت تک انہوں موت نہیں آئے گی جدوں تک اپنے گھر وچ اس گناہ نوں ویکھے گا نہیں۔ اس واسطے کوشش کرنی کہ اپنی نگاہ نوں بھی پاک رکھ، اپنی آنکھ نوں بھی پاک رکھ، اپنے کن نوں بھی پاک رکھ، اپنے اعضاء نوں بھی بچا۔ تو پھر جے بندہ کسی گناہ دے اندر مبتلا ہوندا ہے او دی سزا جڑی ہے او روحانی طور تے بھی ملتی ہے، جسمانی طور تے بھی ملتی ہے۔ جسمانی طور تے اس طرح کہ بندہ کوئی گناہ کردا ہے او دی رزق چوں برکت اٹھا لی جاتی ہے،
جھوٹ بول دے دی زندگی چوں دے رزق چوں برکت اٹھا لی جاندی ہے. کسی دا حق مار دے کسی واسطے برا سوچ دے دے رزق دے اندروں دے روحانیت دے اندروں دے جسمت وچوں رب صحت اٹھا لیندا ہے, انہوں بیماریاں دے وچ مبتلا کر دیندا ہے, دے رزق نو تنگ کر دیتا جاندا ہے اور اس دے گھر کی بے رونقی لگا دیتی جاندی. اس دی وجہ کہ اس شخص دی نیت اچھی نہیں. دوستار سجدے نال رب نہیں اتنی جلدی مندا, نہ رب کعبے دے طواف نال اتنی جلدی مندا ہے. رب اودوں بڑی جلدی راضی ہو جاندا جدوں بندہ بندے دا پرسان حال ہو جاتا ہے, بندہ بندے دا خیر خواہ ہو جاتا ہے. اس واسطے خیر خواہی نو عام کرو, ایک دوسرے نو دکھ دین تو بچو بلکہ سکھ دین دی کوشش کر. آج تو خوشیاں ونڈ, کل خدا تینوں خوش کر دے گا. اس واسطے اولاد ہے تو ماں باپ نو راضی کرے, بھائی ہے تو بہن بھائیاں نو راضی کرے, عزیز رشتہ دار نو راضی کرو. اہل محلہ ہمسایاں دا حق نہ مارو, کسی دے تے انگلی نہ اٹھاؤ, کسی دا حق نہ مارو, کسی تے تہمت نہ لگاؤ, بہتان نہ لگاؤ, کسی دے تے ظلم نہ کرو. آج جو ظلم تسی کر دے ہو اس دا خمیازہ بھگتنا پینا ہے. اے اگوں رب دی ذات رحیم ہے, بخش دے وے. او دی ذات کریم کرن والی کریم ذات ہے, کرم کرن والی محبوب دے صدقے او دا علیحدہ فعل ہے, او فضل ربی دی طرف ہے. باقی جے حساب دی طرف گئے تے پھر اوتھے بڑے بڑے پارسا بھی پھسدے نظر آندے نے. اس واسطے کوشش کرو اپنی زندگی دے اندر ہائے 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 آئیے ایک دو گلاں. اصل دے وچ اج دا انسان بہت جلدی گمراہ ہوندا تے بیبییاں دے ہتھوں ہوندا ہے. بعض ٹائم بیٹی دی مجبوری آ گئی کہ بابا یہ چیز لے کے دے, بعض ٹائم بیوی دی طرفوں آرڈر ایسا جاری ہویا, شخص آندا کہ جب تک گھر نہ لے کے گیا لڑائی بنے گی, پھر وہ ہاتھ ماردا ہے کدی ادھروں کدی ادھروں. ادھا ہی ہوندا ہے نا. اولاد دی طرفوں اے چیز ہونی چاہیے. سرکار دا فرمان ہے, رب بھی فرماندا ہے عورت نو کہ اپنے خامن دے تے تو ایسیاں فرمائشاں نہ لاگو نہ کریا کر, ایسیاں چیزاں نہ اودے کولوں منگیاں کر جڑیاں اودی طاقت تو باہر ہو. پابند کیتا ہے عورت نو اسلام نے کہ اودی طاقت تو اودی آمدن تو ود جڑی عورت فرمائشاں کرتی ہے جہنم دا بالن بن جائے گی. اور وہ شخص اپنی طاقت دے مطابق اپنی حیثیت دے مطابق عورت دے نانو نفقے دا ذمہ دار ہے. یہ نہیں کہ ایک شخص صبح دے ٹائم ایک پائیا سبزی لے کے لیان دی جناب طاقت رکھ دے, عورت ڈانگ دی جناب چک کے کہے کہ نہیں تو کلو بکر دا گوشت لے کے آنا ہے. اوتھے عورت گناہگار ہے, شخص گناہگار نہیں. رزق حلال دے وچوں اس شخص نے اپنے نانو نفقے نو اپنے گھر نو چلانا ہے. کنجوسی ہو نہ کرے, جتنی کہ رب نے طاقت دیتی او دے مطابق اپنے بیوی بچے نو کھلاوے. اور عورت جدوں ظلمن کہتی کہ اے چیز مینوں تو کی دیتا, سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں معراج والی رات جدوں سی سفر کیتا سیر کیتی جہنم دا, سرکار نے فرمایا میں مشاہدہ کیتا تے مینوں سب تو زیادہ عورتاں نظر آئیاں جہنم دے اندر. عرض کیتی یا رسول اللہ دی وجہ, فرمایا کفر کر دیاں نے, شرک کر دیاں نے. عرض کیتی سنیا اے کیویں شرک کر دیاں نے؟ فرمایا اے اپنے شوہر دی نافرمانی کر دیاں نے. کہ او دے وچ بیچارے دی اتنی طاقت نہیں ہوندی, اتنا او دے کول مال و متاع کمائی دا ذریعہ نہیں ہوندا. اے جناب تہنس دیندیاں نے کہ سانو اے چیز لے کے دے, اگر وہ وقت تے نہ پہنچے نہ لے کے آوے تے پھر انہوں تانے تے مہنے دیندیاں نے کہ تو ساڈے واسطے کیتا کی. یہ حدیثاں جے سرکار دیاں, ساری زندگی میں تیرے اپنے پیکے چھڑ کے آئی ہیں, تیرے گھر چ نہ چج نہ مینوں روٹی لبھی, نہ تو چج دا سوٹ لے کے دیتا, نہ چج دی مینوں کدی کوئی چیز لے کے دیتی. فرمایا اس وجہ نال عورت جہنم دا بالن بن جائے گی. آؤ فرما برداری شوہر عورت دے اوتے کیسی ہے؟ اگر بیٹی ہے تو باپ تے بھائیاں دی عزت دی محافظ ہووے. باپ دے گھر وچے باپ تے بھراواں دی عزت دی کی ہووے؟ بولو محافظ ہووے. گھر چوں پیار باہر نہ رکھے. اگر شادی ہوگی شوہر دے گھر آ گئی ہے پھر سرکار فرماندے نے ایدے تے امانتاں لاگو ہو گئی نے. اے شوہر دی عزت دی بھی امانت دار ہے, او دے مال دی بھی امانت دار ہے. ایک شخص اپنی جناب جب کر کے رکھ دے, پیسے رکھ دے, انہیں وچوں نے اجازت نہیں دیتی اپنی عورت نو کہ تو میری مرضی تو بغیر اٹھا. انہیں اپنی مرضی نال خرچہ دیتا بھی تیرا ہے. اور او دی رکھی ہوئی امانت جو عورت جدو اپنی مرضی نال 100 200 یا 1000 اٹھا لے گی, او پکڑی جائے گی, اللہ دی پکڑ جائے گی, اور رب دی بارگاہ دے اندر انہوں خیانت دار لکھیا جائے گا کہ اس عورت نے اپنے شوہر دی چوری کی.
انہاں چیزاں تو ساڈے گھراں دے اندر جھگڑے پیندے نے، پریشانیاں بن دی جتوں ساڈے اندر رزق دی کمی ہوندی ہے۔ آئیے ہن غور کرو، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا ایک عورت دی وجہ نال 4 شخص جہنم چ جان گے۔ توجہ ہے، بولیے، ایک عورت دی وجہ نال 4 لوگ جہنم چ جان گے۔ کیڑے کیڑے؟ فرمایا سب تو پہلے وہ باپ جس نو رب نے دھی دیتی، بیٹی دیتی، انہیں میری شریعت کے مطابق دی تربیت نہ کی، میری شریعت کے مطابق اس دی تربیت نہ ہوئی، انہوں سنبھالیا نہ، اس دی ضروریات پورا نہ کیتا، اس دے لباس دا خیال نہ کیتا، اس دی تعلیم و تربیت دا خیال نہ کیتا، اس دے پردے دا خیال نہ کیتا۔ جدوں دل کرے لڑکی منہ چکے تے بازار چ ٹر جائے، باپ اگر نہیں روکے گا، انہوں پردے طرف نہیں لے آئے گا، انہوں حرام دے رستے تو نہیں روکے گا، سرکار فرماتے نے بندہ جہنم چ جائے گا، پاویں 5 ٹائم دا چھڑ کے 8 ٹائم دا نمازی ہو۔ پھر فرمایا بھائی، باپ تو بعد ذمہ داری کس دی آئی؟ گھر بھائی دی۔ اس بھائی نے بھی فرمایا جہنم چ دھک دیتا جائے گا، دھکیل دیتا جائے گا، جس نے اپنی ہمشیرہ نو دروازے تو باہر جان دی اجازت دے دیتی ہو، بازار چ پھرتی رہی۔ آج تے اللہ معافی دے وے جڑے حالات نے میرے نو بہتر تسی جان دیو، کیونکہ میں تے بازار چ کیتے مجبوری نال میری کوشش ہوندی ہے بازار چ جاواں ہی نہ، اور تسی ویکھیا ہوئے گا میں گھٹ ہی نظر آوندا ہواں کہ گیاں تے گڈی تو باہروں باہر نکل جانا۔ سودا بھی کسے نہ کسے بندے نو میں لبنا ہوندا کہ یار مینوں لیا دیو، کیونکہ جڑے حالات نے دل منہ نو آندا ہے، حالات سارے بہت خراب ہو چکے نے۔ تو فرمایا وہ بھائی بھی جہنم دا بالن بنے گا جس نے اپنی ہمشیرہ نو حیا دا رستہ سکھایا۔ پھر تیسرے نمبر تے فرمایا جب اس دی شادی ہو جائے گی، توجہ ہے، تے شوہر دے کول چلی گئی، تے شوہر بھی اپنی بیوی دی ناز نخرے اٹھا کے اودیاں فرمائشاں چ لگ گیا، بیگم بہ موٹر سائیکل تے بیگم نے دوپٹہ گل چھپایا ہے، میاں صاحب جناب والا سیر کر رہے نے، لوگ ویکھ رہے نے، شوہر نو اتنا حیا نہ آیا، عزت میری ہے، بولو تے صحیح، عزت میری ہے، گل چ دوپٹہ ہے، موٹر سائیکل تے سیراں ہو رہی نے۔ فرمایا وہ شوہر بھی جہنم دا بالا۔ چوتھا وہ بیٹا جس نے اپنی ماں نو نہ سمجھایا کہ ماں بے پردہ بازار چ نہ جایا کر، اگر بیٹا بھی نہ سمجھا سکیا، فرمایا اے بھی گیا۔ ایک عورت 4 دا بیڑا غرق کر دی، تے کوشش کر کے ایک عورت نو سنبھال لئیے۔ اور بولو تے صحیح، ہن چپ لگ گئی ہے تانوں بھی لگدا، ڈردے تے نہیں جے بیبییاں کولوں بھی لے بھی بھاویں دا جس قاری صاحب جان تو بعد ساڈیاں کلاساں لگ جان بھی تسی مولوی کتے سد لیندا تو جو ہے۔ آ سن توجہ کر، کریم آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک شخص حاضر ہویا، عرض کیتی یا رسول اللہ فلاں عورت نے مینوں گھلیا ہے۔ آپ نے فرمایا کی آندی ہے؟ عرض کیتا سونیا او دے گھروں پیغام آیا ہے، او دا باپ بڑا سخت بیمار ہے، سخت بیمار ہے، تو اپنے گھر باپ دی عیادت واسطے جانا چاہتی ہے۔ آپ نے فرمایا انہوں کہو اپنے شوہر کولوں اجازت لوے، میرے کولوں اجازت کیوں منگن آئی ہے؟ عرض کیتی سونیا او دا شوہر تجارت واسطے 6 مہینیاں واسطے ملکوں باہر گیا ہویا ہے۔ آپ نے فرمایا کی کہہ کے گیا سی؟ عرض کیتی حضور نے 6 مہینیاں دا نانو نفقہ خرچہ ساریاں ضرورتاں گھر وچ موجود کیتیاں، گھر دیاں ساریاں ضرورتاں 6 مہینے دیاں یا اس تو ود جنہ چر انہیں باہر رہنا ہے ساریاں ضرورتاں انہیں گھر وچ پوریاں کر کے تو بعد انہیں آکے اللہ کرماں والی ہے میں تیری ہر ضرورت دی شے اپنی حیثیت کے مطابق تیرے گھر وچ رکھ دیتی ہے، ہن میری اجازت تو بغیر دروازے تو باہر پیر نہ رکھی۔ انہوں کہندے نے مومن دی شان تے مومن دی غیرت، مومن نہیں چاہندا او دی عورت او دی عزت منہ چک کے بازاراں نوں ٹردی پھرے، مومن کدی نہیں چاہے گا او دی عزت نوں لوگ تک دے ہون۔ اللہ اکبر کبیرہ، سرکار نے فرمایا اس عورت نوں کہو باپ بیمار ہے او دے واسطے ایتھے دعا کر دے وے، انہوں اپنا گھر چھڈ کے نہیں جانا چاہیے۔
اپنا گھر چھڈ کے نہیں جانا چاہیے سرکار دی طرف جدوں یہ پیغام پہنچیا کہ انہوں کہو اپنے شوہر دی تابعداری کرے اپنے شوہر دی اتباع کرے اللہ اکبر تو دوستا پھر کی ہویا بی بی گھر بہ گئی لوگوں نے آن کے کیا تیرا پیو بڑا بیمار ہے انہیں کہا اللہ شفا دے پر جڑا میرا مجازی خدا ہے جڑا میرا مجازی رب ہے وہ میں پابند کر گیا ہے تو گھروں باہر نہیں جانا اس واسطے میں گھروں باہر پیر نہیں رکھ سکتی اللہ اللہ تو مسلمانہ پھر کی ہویا کچھ دن گزرن تو بعد پیغام آیا بی بی نو اے کڑیے تیرا پیو فوت ہو گیا ہے تیرا باپ مر گیا ہے فوت ہو گیا ہے آجا اپنے باپ دا آخری دیدار کر لے چہرہ ہی دیکھ لے اس عورت نے پھر جناب والا شخص نو کسے نو قریبی نو بلایا عرض کیتی جاؤ میرے نبی علیہ السلام دی بارگاہ دی اندر حاضر ہو کے عرض کرو یا رسول اللہ میرا باپ فوت ہو گیا وے میں نو اجازت دے دیو میں جا کے باپ دا آخری دیدار کر لواں اپنی ماں تے بہن بھراواں نو مل لواں کریم آقا علیہ السلام نے فرمایا تے شوہر نے کی کیا سی عرض کیتی سونیاں او ساریاں ضرورتاں کر جمع کر کے جاندا کہہ گیا ہے میری اجازت تو بغیر گھروں باہر نہ جائیں فرمایا انہوں کہ وہ اپنے شوہر دی تابعداری کرے کی کرے آج معمولی گلاں تو تیری جرت کیویں ہوئی ہے ساڈی کڑی نو کریا نہیں کڑی دی باں پھڑنے گھر لے آنے رب ناراض ہو جاندا ہے نبی پاک ناراض ہو جاندے نے جدوں تیاں رسا کے لوگ گھر بٹھاوندے نے گھراں چ بے رونقی کیوں ہوندی ہے جدوں بچیاں نو ناراض کر کے بٹھاونے او میاں بیوی دے کچھ معاملات نے او حاکم ہے بیوی محکوم ہے تیری بیٹی جدوں ہے سی جدوں نکاح کر دیے پھر پیو دا حق نہیں رہندا پھر ماں دا بیٹی دے حق نہیں رہندا پھر پراواں دا حق نہیں رہندا ایک رشتہ داری دے معاملے دے اندر آن کے او مل لوے اجازت ہوئی شوہر دے وے اگر شوہر اجازت نہیں دیندا تے کدی نہ اپنی دھی بہن نو تنگ کریا جے گھر بلا کے بٹھان دی کدی بھی یہ غلطی نہ کریا جے او دا شوہر جناب والا او دا مالک ہے تے جدی ملکیت وچ گئی ہے او مالک جانے او دا خدا جانے تے بچی جانے جدوں تابعدار ہو جائے گی خدا دی قسم کہ رب راضی ہو گیا تو وہ بندہ بھی راضی ہو جائے سرکار نے فرمایا اس واسطے بہتر ہے کہ اپنے شوہر کی تابعداری کرے باپ فوت ہو گیا پیغام بھیجیا کہ تسی اتنا کرم کرو باپ دی میت لے کے جدو تسی ٹرو تے میری گلی دے وچوں دی لنگ جائے جے میں اپنی چھت تے کھلو کے اپنے پیو دا دیدار ویکھ لاں گی گھروں باہر نہیں آ سکتی میرا شوہر ایتھے نے اج بیبیاں کی کردیاں نے بولو اج ساڈے کی حالات نہیں میاں گھر ستا ہوندا ہے تے بی بی پورا بازار دی سیر کر کے آئی ہوندی بولو تے صحیح میاں صاحب کاروبار تے گئے ہوندے بی بی جناب والا بازار دی زینت بن کے کھلوتی ہے بلکہ ہن تے مرداں چ جرت ہی نہیں رہی خال کسے جو ہوئے تے وکھری گل ہے جڑا کوئی جرت کردا ہے اونوں سارے تانے ماردے شرم نہیں ہوندی عورت تے ظلم کرنا ہے قانون پاکستان دے ایسے پٹھے بنا دیتے یہود و نصارہ دے کہن دے ہوتے کہ جتھے عورت نو مد مقابل کھڑا کر دیتا جائے اور مومن واسطے زندگی دی مومن دی زندگی دے شکنجہ کسیا جا رہا ہے منافقہ تے کافرہ نو آزادی ہے اے جڑا دور مومنہ واسطے سخت ہے اہل ایمان واسطے سخت ہے اہل ایمان واسطے پریشانیاں دا دور ہے منافقین واسطے کافرہ واسطے پریشانیاں دا دور نہیں جڑا کبھی کہ میں اپنا ایمان سنبھالنا ہے انہوں چکی دے وچوں دی لنگنا پہن لیا ہے پریشان ہے ہر مقام تے پریشان ہوئے گا تے جی دے اندر منافقت ہے کہ چل کوئی نہیں ادھروں ہیں تے ادھروں انہوں تو دنیا انہوں دے تے فریفت ہے دنیا ستی جا رہی ہے انہوں دے آئیے ان توجہ کرنا بی بی آئی پیغام چلا گیا باپ دی میتوں دروازے دی سامنے لیا کہ انہوں رکھ دیتا دروازہ کھول کے نہیں چھت دے بی بی اپنے باپ دا چہرہ ہوئی ہائے ہائے قصہ مختصر کر دیا ہویا اس شخص دا جنازہ پڑھیا گیا تے قبر چ تدفین کی دی گئی سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم قبر تے موجود نے آپ قبر دا مشاہدہ کر دینے پہ
اندر دے حالات میرے نبی دی نظر دے وچ نے سرکار دے چہرے تے مسکراہٹ آ گئی سرکار مسکرا پے صحابہ حیران ہو گئے قبر تے بیٹھ کے سرکار کدی مسکرائے نہیں سی اج کیوں مسکران لے نے سرکار دی بارگاہ چڑھ گئی دی آقا اج دی مسکراہٹ دی وجہ کی ہے فرمایا اج ایک پیو تی دے صدقے بخشیا گیا ہے تی بول دے صحیح سرکار نے فرمایا اج پیو تی دے صدقے بخشیا گیا ہے یا رسول اللہ کی میں فرمایا اے دی تی نے اپنے شوہر دی تابعداری کیتی ہے وفا کیتی ہے اپنے خامن دے نال اپنے پردے دا اپنی عزت دا اپنے حیا دا انہیں خیال کیتا ہے اپنے شوہر دی عزت بھی بچائی ہے اپنی عزت بھی بچائی ہے شوہر دی رضا واسطے گھر بیٹھی رہی ہے رب نو اے ادا بڑی پسند آئی ہے رب نے آکھیا جی تی ایڈی چنگی ہوئے او دے پیو نو سی قبر چ عذاب دئیے ساڈی رحمت نو گوارا نہیں اس واسطے تیاں نو جو گھروں ٹورنا ہے سمجھا کے ٹورنا پترا اگے تو ساڈے کول سے ساڈی بڑی تو خدمت کیتی ہے ہن سانو بھول جائیں ہن سانو بھول جائیں ساڈا خیال نہ کریں جے ساڈی واقعی تو صحیح تھی ہیں ساڈی عزت رکھنی تے اپنے شوہر نو راضی کر لیں او راضی تے اساں بھی راضی او تیرے تے راضی تے مہربان تے تیرا رب بھی راضی تے جے شوہر تیرے تے ناراض ہے تے پھر تے شوہر نو بھی جناب والا حیا کرنا چاہیے اج کل دیاں نو او بھی جناب والا بلا وجہ تونس دین دی کوشش کردے نے عورت دے بھی حقوق نے عورت دے حق جڑا شخص پورے نہیں کرے گا قیامت والے دن وہ بھی پھڑیا جائے گا او دی ضروریات دا ذمہ دار شوہر ہے عورت نو نہیں حکم کہ تو گھروں باہر جا کے کما کے لے آوے تے بندہ گھر کھاوے نہیں فرمایا مرد نو حکم ہے بامرے مجبوری اتھے جا کے جتھے مرداں دے سامنے عورت نہ جاوے تو کوئی کام کرن دی اجازت ہے مرداں دے شانہ بشانہ جویں اج کل ویکھ لو بینک ویکھ لو گڈیاں ویکھ لو جتھے ویکھ لو عورتاں نو سامنے لیا کے دی وجہ کہ لوگ بے غیرت قسم دے لوگ ہوندے نے جڑے عورت نو نشانہ رکھ کے بنا کے صرف اپنا کاروبار چمکان واسطے ساڈی قوم جڑی چلو اوتھے بیبییاں بیٹھیاں او دو چار منٹ کاروبار بھی ہو جائے گا گپاں بھی لگ جان گیاں یہ جہنم دا بالن نے عورت نو صرف اس حد تک جتھے صرف عورتاں ہی ہون اوتھے مرداں دا داخلہ ممنوع ہوے اوتھے جا کے کام کر سکدی ہے مرداں وچ کھلو کے عورت نو کام کرن دی اجازت نہیں آئیے تو سمجھ آگئی کہ سرکار دا کرم کنہ ہوندا ہے جے بچی گھر جا کے اپنے ماپیاں تو اپنے شوہر دا گھر آباد کر لوے تے خدا دی قسم پھر دا ایک ایک لمحہ جڑا عبادت چ جاندا ہے ایک ایک لمحہ امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ اپنے شاگرداں نو حدیث شریف دا سبق پڑھا رہے نے تو کوئی عورت دے موضوع تے گفتگو چل گئی کہ آپ فرماندے کاش میں عورت ہوندا تے انج بخشیا جاندا انج چٹکی لا اوئے ہائے ہائے امام غزالی کی فرمان کاش میں عورت ہوندا تے انج بخشوا لیندا اپنے شاگرد حیران رہ گئے کہ وقت دا ایڈا وڈا امام کی فرمان دینا کاش میں عورت ہوندا تے انج بخشوا لیندا اپنے آپ عرض کیتی حضور دی وجہ وہ فرمایا عورت نو اینے جنجال چلنے نہیں پیندے جننے مرد واسطے حداں ساریاں مرد واسطے حلال کما کے لے آنا کسی دا حق نہیں مارنا ادھر نظر نہیں چکنی ادھر نہیں جانا ساریاں شرطاں پھر عورت کی یہ فرمایا عورت گھر دی چار دیواری چ رہے اپنے شوہر دی تابعداری کرے او دی خدمت کرے او دی زبان سانجی او دے نال نہ کرے او دے بچیاں دی پرورش کرے 5 ٹائم صرف نماز پڑھے کتنی ٹائم صرف 5 اینوں نفلاں دی لوڑ ہی نہیں پیندی یہ صرف پنجگانہ فرض نماز ادا کرے تے باقی اپنے گھر دی نوکری کرے شوہر دی خدمت کرے صفائی کرے فرمایا گھر دا جھاڑو دینا بھی ادا عبادت یہ بخشی ہوئی رب کائنات دیاں صفتاں دا ظہور عورت دے ذریعے بہت زیادہ ہے تو باہر کیف اللہ تعالیٰ سانوں اور ساڑیاں ماما پہنوں بھی سمجھن دی توفیق عطا فرمائے تو میں عرض کر رہا ہوں کہ پھر بھی بندہ اگر غلطیاں گناہ کر بوے تو اس سے حالت دے اندر گناہ مندی حالت دے اندر موت آ جائے تو گناہ دے پلے ہون تو سرکار فرماندری ایمان بچا کے جی گیا نا تو شفاعتی لأہل الکبائر من امتی میں اپنے غلاماں دی شفاعت کرانگا
آؤ اتھے ایک حدیث عرض کر کے اجازت چاہیے، قربان جائیے میرے کریم لجپال علیہ السلام دیاں عظمتاں تو۔ میرے لجپال علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، توجہ ہے بولو تے صحیح، ہائے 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 ہائے۔ حضرت انس بن مالک نے عرض کیتا یا رسول اللہ قیامت والے دن جی میں تانوں ملنا ہوئے تے کتھوں لباں؟ وعلیکم السلام، کس جگہ تو تانوں تلاش کریے جتھوں سی تانوں پائیے؟ ویکھو صحابہ دا عقیدہ دیکھو کہ قیامت والے دن سرکار سی تانوں لبھیے تے کتھوں لبھیے؟ ہن رب دی محبوب دی بارگاہ صحابہ عرض کردے نے عقیدہ انہاں دا کی کہ ساڈا نبی جاندے نے قیامت والے دن کی ہونا ہے۔ سرکار نے فرمایا یا انس قیامت والے دن میں تینہ مقامات ہوواں گا۔ عرض کی دی سونیا کتھے کتھے؟ فرمایا سب تو پہلے حوض کوثر تے ہوواں گا، امت پیاسی آئے گی جام کوثر پلاواں گا، جام کوثر بھر بھر کے پلاواں گا۔ تاں تے میرے امام اہل سنت فرماندے نے ٹھنڈا ٹھنڈا اے میٹھا میٹھا پیتے ہم ہیں پلاتے یہ ہیں، رب ہے معطی یہ ہے قاسم کھاتے ہم ہیں کھلاتے یہ ہیں، رب ہے معطی یہ ہے قاسم کھاتے ہم ہیں کھلاتے یہ ہیں۔ عرض کی تھی سوڑیاں پھر میرے آقا نے فرمایا میزان عمل تے ہوواں گا، غلاماں دیاں نیکیاں تل دیاں ہون گیاں، برائیاں تل دیاں ہون گیاں، جتھے نیکیاں گھٹ جان گیاں درود والیاں پرچیاں پا پا کے نیکیاں ودھاؤندے ہو، نیکیاں ودھاؤندے ہوں گے۔ اللہ اکبر کیویں ودھاؤندے ہوں گے؟ قیامت دا دن ہوئے گا، عرش دے سائے دے تھلے حضرت آدم علیہ نبینا علیہ السلام آپ نو مسند ملے گی، حضرت آدم علیہ السلام عرش دے سائے تھلے بیٹھے ہوں گے تے قیامت دے حالے دا حشر دا نظارہ کر دے ہوں گے، کیڑا جنت نو جاندا ہے کیڑا جہنم نو جاندا ہے۔ حضرت آدم علیہ السلام ویکھ دے ہون گے تے کی ویکھن گے؟ تو فرشتے ایک شخص نو پیراں تو پکڑ کے کھچ دے تے گھسیٹ دے ہوئے جہنم دی طرف لے جا رہے ہوں گے، او چیخو پکار کردا ہوئے گا۔ حضرت آدم علیہ السلام نو ویکھن گے تے کہن گے پتر تے میرا یہ، پر ویکھا تے صحیح امتی کیڑے نبی دا ہے، امتی کس نبی دا ہے؟ اللہ اکبر توجہ فرمان گے، حضرت آدم پہچان لیں گے تے امتی میرے محبوب نبی آخر الزمان دا ہے، امتی تاجدار مدینہ دا ہے۔ وہ تو حضرت آدم علیہ السلام آواز دیں گے یا محمد یا محمد، قیامت دی اندر آدم علیہ السلام دی آواز گونجے گی یا محمد یا محمد۔ جدو سرکار آواز مارن گے آقا جواب دیں گے لبیک یا آدم، اے آدم میں حاضر ہاں دسو کی گل ہے؟ حضرت آدم فرماؤں گے اے میرے پیارے آقا او ویکھو تیرے امتی نو فرشتے کھچ کے جہنم چلئی جاندے نے، ذرا دوڑو بچا چلو۔ آدم علیہ السلام کہنے گے سوڑیا بچا لو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میں انہاں فرشتیاں کل جاواں گا، فرماواں گا فرشتے ٹھہر جاؤ، فرشتے رک جان گے۔ سرکار فرمان گے نو کیوں لئی جاندے ہو؟ ایدے اعمال تولے نے، وہ کہن گے سونے عمل تولے نے، ایدیاں برائیاں ود گئیاں نے، نیکیاں گھٹ گئیاں نے، تاں اینو حکم ہو گیا رب والوں جہنم چ سڑ دیو۔ سرکار فرمان گے میرے سامنے نہیں تلے واپس لے چلو، امتی میرا امتی میرا ہے، انہوں واپس لے چلو، اتھے جا کے دوبارہ تولو۔ فرشتے کہن گے سرکار اللہ دا حکم انہوں جہنم جو سٹو، تسی فرمان دے ہو انہوں واپس لے چلو۔ ہون کی کریے؟ ادھر رب کائنات نے آواز دیتی او فرشتیو یا اللہ حکم ہوئے، فرمایا جی میں ساڈا یار آندا ہے اوویں کرو، اصل دن قیامت دا سرکار دی عظمت دکھان واسطے، باقی صحابہ دا دن ہوندا تے او تے دو کتاباں لے کے بیٹھے نے فرشتے،
لکھی ہوندے نے کہ نہیں بولو تے صحیح تے جو بندہ مر جاندا ہے دوویں کتاباں داخل دفتر ہوندیاں نے تے فیصلہ کتاباں تے عملاں تے ہی ہونا ہے تے پھر جناب ویکھے جاوے آ نیکیاں بہتیاں نے ادھر جناب اچھائیاں تھوڑی زیادہ برائیاں تھوڑیاں نے اینو جنت دے دیو ادھر برائیاں بہتیاں نے نیکیاں تھوڑیاں جنت فیصلہ ایتھے ہو جائے لیکن گل فیصلے عملاں تے نہیں ہونے اے جڑے لوگ مانندے نہیں نا سرکار دی عظمت نو رب نے کہنا ہے کہ قیامت والے دن انہاں نو میں بخاونا ہے نالے انہاں نو پتہ لگے نالے عذاب چلن نالے پچھتاون مان لیندے تے چنگے رہندے ہائے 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 کیا خوب عاشق نے ہے کیا فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا کہ ان کی شان محبوبی دکھائی جانی ہے ان کی شان محبوبی دکھائی جانی ہے سرکار فرمان کے واپس چلو رب بھی فرمائیں گا فرشتوں لے چلو جہنم دا آرڈر ملیا ہے آندے نبی دے چاہن والا ہوندا کوئی نہیں میں کیا چلیا تواڈے پاسے واقعی کچھ نہیں ہونا سی منن والیاں سانو تے جنم چ گیاں نو سائیاں کڈ لینا ہے سانو کڈ لیا ہونا ہے سانو نہیں رہن دینا کیونکہ اسی ایتھے دگا نہیں دیتا ایتھے سرکار دی محبت وچ اسی دھوکا نہیں دیندے اسی سچے سچے سادے سچے سادے سچے سنیاں کیوں ہاں کیونکہ منافقاں نال اسی سلام نہیں لیندے نہ منافقاں دے گھروں کھائیے نہ منافقاں دے گھروں پیئے میرا ہور میں کسے نوں کچھ نہیں کہندا اپنی ذات دی میں شہادت دینا میں وہابیاں دیوبندیاں شیعیاں دے گھراں جو پانی تک نہیں پیندا جڑا میرے نبی دی شان کرم تے شک کردا میں انہوں سلام نہیں کردا تے میں او دا غلام ہاں جڑا میرے نبی نال وفا کردا ہے اللہ اکبر کبیرہ ہن دوبارہ میزان عمل دیا جان گے کی ہوئے گا کہ پلے چ نیکیاں او بندہ جڑا ہے گناہگار ہے جنوں جہنم چ کھچ کے فرشتے لئی جاندے نے وہ حیرانگی نال ویکھے گا خبرے کون ہے پریشان ہو کے ویکھے گا کون ہے اج ماں مدد نہیں کیتی اج پیو نے مدد نہیں کیتی اج اولاد نے مدد نہیں کیتی اج پراواں نے مدد نہیں کیتی اج کوئی نہیں میرا بنیا اے خبر سونی صورت والا کون ہے جڑے مینوں جہنم چوں بچان واسطے آ گئے نے کون نے اللہ اکبر پہچان دا جائے گا اللہ اللہ لیکن پہچان نہیں آ رہی ہوے گی سرکار فرماندے نے غلام مینوں تکے گا لیکن سوچے گا اے کون ہے اللہ اکبر پھر میزان عمل تے نیکیاں رکھیاں جان گیاں سجے پلے دے وچ نیکیاں ہون گیاں کھبے پلے وچ برائیاں تے برائیاں والا پلڑا پھر جھک جائے گا فرشتے کہن گے سونیا ویکھ لو سرکار فرماؤں گے میں ویندا پیا عرض کیتی سونیا ہن تہاڈا کی فیصلہ ہے میرے آقا علیہ السلام جیب وچ ہاتھ پاؤن گے ایک کاغذ دا ٹکڑا کڈ لین گے کاغذ دا ٹکڑا کڈ کے نیکیاں والے پلے چ رکھ دین گے نیکیاں والا پلہ جھک جائے گا برائیاں والا اٹھ جائے گا فرشتے عرض کرن گے سونیا ہے کی نال یہ غلام ہاتھ بن کے عرض کرے گا سونیا تسی کون اج ماں نے چھڑ دیتا ہے اج پیو نے چھڑ دیتا ہے اج سارے رشتے ٹوٹ گئے نے سونیا تسی کون مینوں جہنم چوں واپس لے آون والے میریاں نیکیاں ودھاون والے آقا کون سرکار فرمان گیا غلاماں پہچان میں تیرا اوہی نبی محمد جدے کلمہ پڑھدا رہنا ہے تے اے او پرچیے ایک دن تینوں ساڈی یاد آئی ساڈی محبت وچ ڈوب کے غرق ہو کے اتھرو لے آ کے تو ایک مرتبہ میرے تے درود پڑھیا تیرا ایک
ایک مرتبہ پڑھیا ہویا درود ہے، درود و سلام ہے جدی وجہ نال اج میں تینوں جہنم تو بچا لیا ہے۔ اللہ اکبر۔ ایتھے جدوں جناب پیر آف گول رہا، پیر سید نصیر الدین رحمت اللہ تعالی علیہ گولے دا تاجدار، آپ جدوں اس حدیث دے پہنچے تے اپنے آپ نو مخاطب کیتا تے چوم کے کہنے لگے کیوں نہ پلڑا او کیوں نہ پلڑا تیرے اعمال کا بھاری ہو نصیب، بولیے کیوں نہ پلڑا تیرے اعمال کا، بولو کیوں نہ پلڑا تیرے اعمال کا بھاری ہو نصیر، کیوں نہ پلڑا تیرے اعمال کا بھاری ہو نصیر۔ اب تو میزان پہ سرکار بھی آئے ہوئے ہیں، اب تو میزان پہ سرکار بھی آئے ہوئے ہیں۔ سرکار نے فرمایا انس ارگی دی سونیاں کتھے، فرمایا میزان دیوں مانگا جڑے غلام دیاں نیکیاں کٹن گیاں درود والیاں پرچیاں پا کے نیکیاں۔ ہن کئیاں نوں درود لڑدا ہے، لعنتاں پے جاندیاں۔ ایک مینوں کہندا صلاۃ و سلام دے سنیاں نے کڈیا ہے، میں کہ قیامت والے دن فیصلہ ہو جائے گا، بڑیاں دلیلاں اسی تانوں دے چکے، تسی نہیں منیا، شیطان نے سامنے نہیں سی منیا، تسی کتوں مننا ہے؟ او دی ذریت بھی تے چلنی ہے نا۔ شیطانی بندہ کدی درود و سلام نو نہیں بننے گا، پاویں لاکھ نمازی ہو گئی، شیطان تو بڑا نمازی کوئی نہیں۔ آئیے غور کرنا، ادگیتی سونیا پھر فرمایا تیسرا مقام ہوئے گا میں پل صراط ہوں، ہائے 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 کتے ہوں گا، بولو دے صحیح حدیث دا میں آخری حصہ عرض کرنے لگا۔ یا رسول اللہ اتھے کی کرو گے؟ فرمایا جدو میری امت دا گزر ہوئے گا نا، وال نالو بریک تلوار نالو تیز تھلے جہنم سجے کھبے فرشتے لوہے دے کنڈے لے کے سریے لے کے کھلوتے ہون گے، کنڈیاں والے بندیاں نو انج کھچ کھچ کے جہنم چ سٹن رہے ہون گے، اے حشر ہو جائے گا۔ فرمایا اس خوفناک منظر تو جدو میرا امتی گزرے گا تو میں دعا مانگاں گا یا رب سلم امتی، ہائے ہائے یا رب سلم، اے مولا میری امت نو سلامتی نال گزار دے۔ سرکار دعا مانگ دے ہون تے امتی دے پیر ڈولن گے، بولو ڈولنا ہون نہیں ہے جنہیں آج شک کرنا ہے، انہیں جانا جنت تڑال کر کے تھلے پڑی جائے گا نا، آیا جا مام دینا کتے چلے ہیں اتنے پونکدا رہے ہیں جنت نو چلے ہیں، ادھر آ اتنے اج انہیں بچنا جڑے آندے رہے نے سرکار نو کہ سونیا تیرے بغیر ساڈا کوئی سہارا نہیں، تے جڑے اج نبی نو اپنا سہارا ماندے نے خدا دی قسم پل صراط گزر جان گے تے کنج گزرن گے۔ اعلی فرماندے نے رضا پل سے اب رضا پل سے اب وجد کرتے، بولیے بولیے رضا رضا پل سے اب وجد کرتے گزریے، وجد پنجابی چ بھنگڑے نو آندے نے، رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم دعائے محمد، کہ ہے رب سلم دعا، بولیے یہ ہے رب سلم دعائے محمد۔ اللہ تبارک و تعالیٰ اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والتسلیم دی سچی سچی محبت عطا فرمائے۔ جننے وڈے مرضی گناہگار ہو جان بندے، جنہ بھی گناہ کر لین، جنہ بھی گناہ کر لین، سرکار دی ذات اعتماد رکھی، کدی بھی نہ شک لے آئی کہ اتنے عملہ نالی، بے شک عمل بھی پوچھے جانے نے لیکن بیڑا پار عملہ تے نہیں جی ہونا، بیڑا پار رب دی رحمت تے ہونا ہے، تے رب دی رحمت ذات مصطفیٰ ہے، بولو تے صحیح نا۔ تو اللہ تعالیٰ اس حاضری میں قبول فرمائے اور اس گھر وچ رب رحمتاں دا نزول فرمائے، انہاں دے رزق دے اندر، جان مال اولاد دے اندر، ایمان دے اندر برکتاں عطا فرمائے۔ وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ